پاکستان وچ جدوں وی رمضان دا مہینہ آندا اے تے ایتھوں دا مالدار طبقہ کھان پین والیاں چیزاں سٹاک کر کے نہ صرف مہنگائی دی وجہ بن جاندا اے، بلکہ ایتھے وسن والے غریباں نوں ملو ملی روزے رکھن تے مجبور وی کر دیندا اے۔ غریب بندہ ڈاکے مارے، ہور کی کردا؟ اوہنوں کھان نوں نہیں ملے گا، اوہنے کی کرنا؟ چوری کرے گا۔ بال بچہ گھر بھکھا اے، باہروں منجی نہیں ملدی، اگوں مہنگائی ہو جاندی اے، اوہ کی کرے گا، کتھے جاوے گا؟ ایہہ حکومت دیاں نااہلیاں جی، ایہدی وجہ توں بہت سارے لوک غریب غربا جیہڑے آ پھس جاندے نیں تے ایہدی وجہ توں مہنگائی جیہڑی اے نا اوہ توڑ چڑھ جاندی نیں اور جیہڑا ٹیکس وا اوہ بہت لوکاں تے لائے جا رہے نیں تے ایہدی وجہ توں مہنگائی دی جیہڑی شرح ودھدی جا رہی جے اور حکومت اپنیاں جیباں بھرن تے لگی ہوئی نیں، جیہدی وجہ توں غریب مردا توں مردا جا رہیا، امیر امیر ہوندا جا رہیا جی۔ ہر رمضان شریف دے مہینے وچ غیر مسلم ملک تے مسلماناں نوں چیزاں سستیاں کر کے دیندے نیں، پر ساڈے سوہنے دیس پاکستان وچ مصنوعی بحران پیدا کر کے مہنگائی کر دتی جاندی اے۔ کھجور ہن تے مہنگی کرنی ایہناں نے شروع کر دتی اے۔ آٹا مہنگا ہونا پہلے ای ہویا ہوندا وے، بس آٹے دی ریلیف ایہناں نوں ملدا جیہڑا ملدا اے۔ باقی تے ہر چیز، بیسن لے لو، مرچاں لے لو، دالاں لے لو، ہر چیز the rate اتے چلے گئے نیں۔ 10-10 روپے ہنے ای ودھا تے نیں اوہناں نے۔ تے ایہہ وقت دے نال ودھنے ای نیں، گھٹنے نہیں ایہہ۔ جے تاجراں کولوں پچھیے تے اوہ آکھدے نیں کہ جدوں پچھوں ای چیزاں مہنگیاں ملن گیاں تے اسیں گھاٹا کھا کے تے سستیاں نہیں نا ویچ سکدے۔ ہن مرچاں اج توں مطلب 10 دن پہلے 8000 روپے سی، 7000 روپے سی، ہن ایس ویلے 10,800 بھا بن گیا مرچاں دا خالی۔ کی اے، اوہناں نوں کسے نے 20,000 بوری لائی، 30,000 بوری لائی اے، ایسا اوہناں جمع کیتیاں ای اے، اوہ بوریاں کڈھدے، اپنے ویچدے نیں، کم کردے آ۔ مہنگائی دی ذمہ دار اصل گورنمنٹ ہیگی اے۔ اگر پٹرول مہنگا نہیں ہوندا تے فیر تے کوئی مہنگائی نہیں ہیگی۔ پٹرول مہنگا ہو گیا، ڈیزل مہنگا ہو گیا، تیل مہنگا ہو گیا، تے جس دن پٹرول مہنگا ہو گیا، ظاہر گل خام ہر چیز تے پئے گا۔ ایہدی وجہ نال مہنگائی زیادہ اپ ہوندی اے۔ خریدار اے، تہاڈے سامنے منڈی دیکھو ساری ویہلی، پہلیاں تاریخاں اے، روزیاں دی آمد اے تے مارکیٹ سٹال بھرے پئے نیں تے مارکیٹ گاہک اک وی نہیں رہیا۔ تسی وی ایتھے آئے او، نہیں تے ایتھے رش تہانوں پتہ کنا ہوندا اے۔ اکبری منڈی بندہ وڑ ای نہیں سکدا۔ تاجراں نوں چھڈو جی، تسی حکومت نوں ای ویکھ لو۔ رمضان وچ ہون والی مصنوعی مہنگائی نوں روکن دی بجائے حکومت ہر سال رمضان پیکج دا اعلان کر دیندی اے، جیہدے مطابق ایس سال ہر پاکستانی دے حصے 10 روپئیے آندے نیں۔ ایہناں 10 روپئیاں نال بندہ سحری کرے یا افطاری یا فیر بتی بنا کے جیب چ پا لے، کجھ سمجھ نہیں آندا۔ پاکستان وچ غربت دی شرح نوں سامنے رکھدیاں ہویاں حکومت نوں چاہیدا اے کہ رمضان پیکج دے نال نال چیزاں دے مصنوعی بحران پیدا کرن والیاں نوں وی نکیل پاوے۔ رمضان المبارک دے نیک مہینے وچ جتھے کئی لوک رب سچے نوں منان دی کوشش کردے نیں تے اوتھے کئی منافع خور وی میدان وچ آ جاندے نیں تے اپنیاں جیباں بھردے نیں، جنہاں دی وجہ توں غریب آدمی دا رہنا سہنا اوکھا ہو جاندا اے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔